الحسینی آف تلہاڑا خطاب فرمائیں گے، جن کا موضوع تقریر ہے امن اور اسلام۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، الحمدللہ رب العالمین، والصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین، سیدنا و مولانا ابی القاسم محمد وآلہ الطیبین الطاہرین المعصومین المظلومین ولعنۃ اللہ علی اعدائہم اجمعین۔ اما بعد فقد قال سبحانہ تعالی فی کلامہ المجید، بسم اللہ الرحمن الرحیم، الذین ینقضون عہد اللہ من بعد میثاقہ ویقطعون ما امر اللہ بہ ان یوصل ویفسدون فی الارض اولئک هم الخاسرون۔ صدق اللہ العلی العظیم۔ صلوات پر محمد و اہل بیت۔ میرے محترم سامعین، سورہ مبارکہ بقرہ دی آیت نمبر 27 نال سلسلہ گفتگو جاری ہے۔ ارشاد رب العزت ہے کہ وہ لوگ جو اللہ سے کیے ہوئے وعدوں کو توڑتے ہیں اور اللہ کے جوڑے ہوئے نعتوں کو کاٹ دیتے ہیں اور وہ زمین میں فساد کرتے ہیں، نقصان اٹھائیں گے دنیا میں بھی اور آخرت میں بھی۔ میرے دوستو، میں کوشش کی تھی کہ قرآن حکیم چوں آیات مقدسہ اور احادیث مبارکہ تو ثابت کیتا جائے کہ جتھے امن ہے یقیناً اتھے فائدہ ہے، اور جتھے فساد ہے اتھے نقصان ہے۔ اس گل نوں قرآن و حدیث نال ثابت نہ بھی کیتا جائے تو ایک عام انسان بھی سمجھتا ہے کہ امن چی فائدہ ہے اور فساد چ نقصان ہے۔ موجودہ دور جہاں جا رہا جہاں اسی جا رہے ہیں، اتنے سارے ذاتی فساد بھی بہت زیادہ نے۔ جتنا بندہ آسودہ حال ہوئے گا اتنا فساد تو بچے گا، جتنا بندہ بیکار اور غریب ہوئے گا وہ بیچارہ ٹینشن دی وجہ تو ہر ویلے فساد اچھی مبتلا رہے گا۔ مینوں ویگن سفر کیتے ہیں بڑی دیر ہوئی ہے، بس میرا خیال ہے کہ اجے بھی بندے اجے تک یہی جھگڑا نہیں مکا پہ یہ سیٹ تے 4 سوال۔ میرا اندازہ ہے، میں ویسے میں لیٹ ہویا، میں اینا میرا اندازہ نہیں، زیادہ میرا سفر نہیں، میں کل ہی کر رہا لڑتے رہنے۔ اس وقت تک مسلمانوں کے درمیان تو فرقہ کوئی نہیں سی۔ جدوں آپس وچ مسلمان شروع ہوئے نے تے پھر کافراں نے کمزور سمجھے انہاں نوں۔ جدوں بندے آپس وچ لڑ پین دشمن کمزور سمجھتا ہے، اور اس ویلے پوری دنیا دے مسلمانوں نوں کفر دی بڑی نظر جے ایران تے، سعودی عرب تے، پاکستان تے، جتھے جتھے کو مسلمان سر چکتے ہیں انہاں بڑا دھیان رکھے ہے پھر انہاں نوں باقاعدہ لڑانا کیویں وے، اور انہاں نوں اینی جاچ لڑان دی بھی بندے داد دینی چاہیے ہے۔ بڑی گل ہے داد ہے نا، بندہ لڑا چھڑے کسے بندے نوں۔ ویسے ایک گل ہے میرے لو ویکھو، دروازے دوواں نوں اللہ ہی ہے جے بند رکھے تے۔ میں دس نہیں سکتا کہ ندیم شاہ صاحب دی کنی محنت ہے، اور جناب دا جمع غفیر یہ دا بیرون ملک رولا ہے توڑے اس مجمع دا کہ پلا ایک پنڈ ہے۔ من باہروں فون آئے نے تے انہاں راتی دسیا بھی 8300 بندہ سی اتھے۔ تسی اینی محنت کیتی ہے، ایڈی محنت نال تشریف لے آندے ہو، پھر تسی دیکھو رات ہے۔ میرا ٹائم جڑا ہے وہ لیٹ تو لیٹ یعنی 9:15 ہے۔ اس نہیں توڑے چاہے جڑے 5 منٹ بھی ضائع ہوندے نے، مینوں تکلیف ہوندی ہے، تہاڈا مینوں پتہ کوئی نہیں، کیونکہ تسی تو اس دوران بھی ایک قصیدہ سن ہی لیندے ہو نا، بابا پنچر ہو گیا، سواد ہی لینا نا۔ میرے عزیزو مہربانی فرماؤ،
یہ بڑا انہوں نے قیمتی وقت تے تو پتہ ہی نہیں پی وہ حالات کی نے اور کیویں یقین کرو بھی اسی میں تے بھلے یعنی نظیم شاہ صاحب کو کیویں پڑھ رہا میں میرا خدا ہی جانتا ہے کنیا بندیاں دا سامنا کر کے پھر میں تواڈے کول حاضر ہونا پورا سال بندیاں نوں اگا پیچھا کر کے جواب دے کے پتہ نہیں میں سب دس نہیں سکتا بہرحال وقت ضائع نہ ہوئے وہ لڑان دے بڑے کاریگر نے جڑے کافر نے سانو لڑان دے بڑے کاریگر نے اچھا جڑا لڑان دا کاریگر ہوئے وہ تو اتھے رکھ کے تو پھرتا ہوئے گا نا کہ میں لڑائے نے یہ تو شرم انہوں آنی چاہیے جڑے انہوں نے آ کے لڑتے ہیں میرے عزیز دوستو میں کل تک دی گفتگو سے ثابت کیتا کہ 40 دنوں واسطے ایک نبی غائب ہویا تے اپنی جگہ تے وہ بندہ چھڑ کے گیا حضرت مولا تانوں آباد رکھے تسی چی میں سن رہا ہو میں ہن راضی ہویا جے وچوں کہ تانوں اس پیغمبر دا نام بھی یاد ہے حضرت موسیٰ علیہ السلام 40 دن واسطے گئے تے پیچھے ایڈی ذمہ داری نال چھڑ کے گیا کنوں حضرت ہارون علیہ السلام یہ دا مطلب ہے جڑا چھوٹا نبی ہے وہ 40 دنوں واسطے امت آوارہ نہیں چھڑتا جڑا نبیاں دا نبی ہے وہ قیامت تک اپنی امت نو آوارہ کیسے چھڑ جائے گا سرکار دو عالم اپنی امت نو آوارہ چھڑ کے نہیں گئے جڑے بندے مجلساں زیادہ سن دے ہو انہاں نال میری گل ہے جڑے گھٹ ود سن دے نے انہاں نال نہیں کدی ممبر تے بندے لڑتے دیکھے جی میں پہلا پڑھنا ہے وہ آندا میں پہلا پڑھنا ہے وہ آندا میں رات دا آئے ہیں لڑتے دیکھے جی ہاں تسی ساڈے منہ تے نام ہی آکھو تے باہر تے جا کے آندے ہو نا کوئی نہیں حیا رہ گیا اصلی ممبر دا حیا کو نہیں رہ گیا جڑا اس ممبر دی واری چو لڑے جڑا اس ممبر دی واری تو لڑے وہ دے حیا کوئی نہیں جڑا اس ممبر دی واری تو لڑے لوگاں نے ممبر دا حیا نہیں پہ کردا تے جڑا پیغمبر دے ممبر دی واری تو لڑے وہ صاحب حیا کیسے ہوئے گا لیکن انہاں بانیاں نوں سوچنا چاہیے کہ بندے اتھے کیوں لڑتے ہیں تو سن تکلیف نہیں ہوندی اتھے بندے لڑتے ہیں اگلی گل سنو انہاں نوں پوچھو بھی تسی کیوں لڑتے ہو وہ آندے نے بانی نوں پوچھو جس میں 12 بجے دا ٹائم دیتا سی دوجا دا مینوں بھی 12 بجے تیجا دا مینوں بھی 12 بجے دو گلاں چوں ایک ضرور ہے یا تے بندے ٹھیک نہیں یا بانی ضابطہ کوئی نہیں بنایا آیا ہونا بندہ کوئی یا جاندہ ہونا آہو ہی گھر میرا سارا محرم انجے لگ جنا تو اڈا تیان کران دے صدقے تو مہربانو اگو دروازہ ایک نہیں دروازے بڑے جانے ایک مصیبت ہو بتتا ہے ایک پسو تو بندہ بڑھ لیا ادھر کو ہو رہا ہے ادھر ہو رہا یا تے جڑے لڑن والے مولوی نے یہ ٹھیک نہیں تو یا بانی کوئی باقاعدہ ضابطہ ہی نہیں بنایا پہ کنوں کنے وجہ پڑھانا ہے یہ دا مطلب ہے گلہ دوں چو ایک ضرور ہے یا بندے ٹھیک نہیں یا بانی ضابطہ نہیں بنایا نبی دے ممبر دے کچھ گاز دے فاصلے تھے حضور دی جے 4 پائی پئی سی دفن نہیں سن ہوئے تے بندے اس ممبر تو لڑدے سن پہ کدی مسلمانوں اندر وڑ کے سوچو اے بندے چنگے نہیں سن کہ نبی ضابطہ کوئی نہیں سی بنایا مولا تانوں آباد رکھے نبی فساد مکان ہوں دینے کہ میں ہو سکتا خدا دی قسم کے نبی کوئی ضابطہ ہی نہ بنا تے بندے مگروں اپنے آپ لڑتے رہن ماسٹر نے 2 دن ویاہ جانا ہوئے تے سکولے دوجے ماسٹر نوں چھٹ کے جاندہ ہے کہ منڈے لڑ کے نہ مر جان نکے نکے منڈے نے ہمیں پھٹیاں کاٹ لین تے جے ماسٹر انجے ٹر جا کے تے گنا چوپن لوگ مگروں منڈے لڑ پین تو پھر ماسٹر نوں بہا لیندے نے بندے پرے دے وہ آندے نے منڈے اتھے کرنے اسی پڑھان کہ لڑان وہ آندہ جی پڑھان تے لڑے کیوں نے تو کتھے سائیں وہ آکھے میں گنا چوپن گیا سا شاباش بھی تیری ذمہ داری تو تے جی تو پرا جانا ہی سی تے کسے منڈے نو ہی کھلار جانا سی منڈے نو ہی
ਇਹਦਾ ਮਤਲਬ ਹੈ ਸਕੂਲ आवारा हो जाए लड़ाई नहीं मुकती, जेदा दीन आवारा हो जाए लड़ाई कैसे मुक जाएगी। नबी इंतजाम करके गए ने, आओ नबी का इंतजाम पढ़िए, नबी का इंतजाम पढ़िए। मेरे अजीज दोस्तों, खालिक दे नबी ने इंतजाम किया है। इंतजाम वास्ते जिहड़ा बंदा मुंतजिम बनाया जाए उन्होंने वली किया जाता है। वली तो बगैर इंतजाम मुमकिन नहीं। अल्लाह पूरी कायनात दा वली है, बोलो नहीं वली। मैं अमन दे गुफ्तगू करना चाहता, अल्लाह वली है पूरी दुनिया का, अल्लाह नबी नहीं, अल्लाह रसूल नहीं, अल्लाह इमाम नहीं, अल्लाह वली है। बंदे वलायत नू रोल छड़िया है, बंदे बंदे नू वली आख के ना वलायत दा माड़ा ही लोग हौला कर छड़े। अज में साढ़े वर्गिया बंद लोग हुज्जतुल इस्लाम, हजरत अलामा फहामा, मस्जिदुल आली, जो निक्या निक्या बंद इंज तुम आखोगे तो अलामा तो रोली जाने ना। बंदिया नंगिया वली आखे, बंदिया गूंगिया वली आखे, बंदिया आपाहजा वली आखे। जिदे गूंगा पुत्र पैदा हो पाए वो नहीं आता साढ़े मासूर पैदा होया, उन्होंने साढ़े कोला का वली हो पे। शाबाश तेरे जमन ते। गूंगे वली नहीं होंगे, वली बोलन ते नहजुल बलागा बनती है। मेहरबानी जनाब, शुक्रिया। वलायत के लफ्ज नूं समझो तो मैं दसा अमन हो किवें सकता है। अल्लाह वली है, वली है। वली दे त्राए माने कुरान च ने। आयतां तो मैं निशानियां लाइया ने, लेकिन सिर्फ याद रख लो। सूरह अनफाल, सूरह कहफ और सूरह मरियम तिना सूरतों में मानी ने वली दे। सूरह मरियम वली का माना वारस है, सूरह कहफ वली का माना मुख्तार है, सूरह अनफाल वली का माना जिम्मेदार है। वली का माना जिम्मेदार, वली का माना बा इख्तियार, वली का माना वारिस। अल्लाह पूरी दुनिया का बा इख्तियार भी है, पूरी दुनिया का जिम्मेदार भी है, पूरी दुनिया का वारिस भी है। निकाह नहीं होंदा वली को पुछण तो बगैर, जनाजा नहीं होंदा वली की इजाजत तो बगैर। ਇਹਦਾ मतलब है जिंदगी ते मौत का ताल्लुक है विलायत नाल। अल्लाह पूरी कायनात दा वली है। मेरे सारे बंदे जिवें मिल गए हो। अल्लाह नू इख्तियार है कि नहीं बंदे जिंदा रखे या मारे? है। अल्लाह नू इख्तियार है बंदे भुखे रखे या रजावे? अल्लाह नू इख्तियार है क़यामत अज लैवे ते कख ना रहन देवे, कुछ रहन देवे या ना रहन देवे, ओदे ते कोई एतराज नहीं कर सकता क्योंकि वह वली है। सर उठाओ मेरे नाल। फिर वो जिम्मेदार है, जिम्मेदार एडा है कि जिहड़ा पत्थर च कीड़ा है उन्होंने भी रोजी देंदा है, देंदा या नहीं? मां के पेट च उस बच्चे रखे ने और खुराक का इंतजाम किया है। और कमाल ये कि वह खुराक चूंकि खून है लिहाजा मुंह बंद रखे तो खुराक का इंतजाम वखरे पासों किया है। खून चूंकि हराम होंदा है, पलना उस खून नाल ही है। लिहाजा खालिक ने इंसान नू मत दिती, वेख लै मैं तेनू मां दे पेट च भी हराम तेरे मुंह च जाना गवारा नहीं करता। इनू आंदे ने वली। वली दा माना जिम्मेदार है, वली दा माना बा इख्तियार है। तीसरा वली दा माना वारिस। ए मजलिस दा बानी एक आदमी है या वो शारी बड़े ने जिहड़े दुनिया तो टुर गए उनका बेटा है। ए बेटा की नाम है? अली शहबाज। इन्हों उर्फे आम बानी किया जाता है, लेकिन अगर अरबी कोई आवेगा तो उन्होंने जो दसांगे ना भी ये कौन ने, उन्होंने दसांगे भी जनाब ये जी ना मजलिस हो रही ये वली ने। अरबी की आखेंगे भी ये वली ने। ये त्रै कम ने इन्हों को।
یہ جاری رکھن دین تے جاری رہندی ہے. یہ مکاشن تو نے مک جائے گی. ایک بندہ پڑھان تاں بھی ٹھیک ہے, یہ ترے پڑھان انہاں دی مرضی ہے, کیونکہ ولی نے اختیار رکھ دینا. دوسرا ذمہ دار نے لائٹ ٹر جائے جنریٹر نہ چلے, ہر بندے آخر کتنے گئے ہو. یہ اینے بندے نے, تسی ایک دوجے نو کیوں نہیں آندے کتنے گئے ہو. اینے بندے سامعین نے, ذمہ دار نہیں. ٹھیک ہے جناب, ہن سمجھ آ رہی ہے ولی کنوں آندن. تیسرا وارث چھوٹی کران یا وڈی انہاں دی مرضی ہے. ولی دا معنی وارث, ولی دا معنی با اختیار, اور ولی دا معنی ذمہ دار. اللہ ایک کے, وحدہ لا شریک ہے. کل بھی ایک سی, آج بھی ایک کے. نہ وہ دی ذات چ کوئی شریک ہے, نہ وہ دی صفات چ کوئی شریک ہے. جڑے بندے نو اندروں وہم پہ گئے کہ شیعہ سنی نبی نو وداندے نے, شابہ یہ جڑا میرے بدایاں ود جائے وہ بھی نبی ہوندا ہے, تے جڑا تیرے کٹایاں کٹ جائے وہ بھی رسول ہی ہوندا ہے. آؤ قرآن کو پوچھئے جدو اللہ نے اپنے آپ نو ولی آکھے تے ہے بھی ایک, پھر اس کیوں آکھے انما ولیکم اللہ والرسولہ. ایک تو اڈا اللہ ولی ہے, دوسرا تو اڈا رسول ولی ہے. آیت بھی ایک ہے, معنی بھی ولی دا ایک ہے. اللہ آکھے ایک میں ولی ہاں, دوجا میرا محمد ولی ہے. میں کہا اللہ نبی نو ضرور آکھنا سی. فرمایا ولی انہوں اندنے جدے کلو پوچھ کے ٹریا جائے کہ کی کریے کی نہ کریے. ولی وارث ہوندا ہے, ولی ذمہ دار ہوندا ہے, ولی با اختیار ہوندا ہے. ولی کو پوچھا جائے گا کہ جناب دسو کی کریے, بولو بولو کی نہ کریے. اللہ فرماتا ہے میں ولی تے ضرور ہاں, منو کتھوں لب کے پوچھے گا کی کراں کی نہ کراں. لہذا میں اپنی ولایت لوگاں تک پہنچان واسطے محمد نو ولی بنایا. اے دے کوئی پوچھ لو کی کریے کی نہ کریے. اور اے دین ہے, وما آتاکم الرسول فخذوہ, جو رسول دے وہ لے لو. وما نہاکم عنہ فانتہوا, جس بات سے نبی منع کریں وہاں سے رک جاؤ. بس حضور نبی یہ ولی, مان جاؤ نبی نو ولی. ہر نبی ولی نہیں, اے میرا نبی ولی ہے, مذاق نہیں ولی ہونا. کیونکہ ولی ہونا اللہ دیا صفتہ چو ایک صفت ہے. اے نبی نو ولی کیوں بنایا؟ کیونکہ سامنے آپ آنا نہیں, تے ولی نو بنا کے فرمایا من یطع الرسول فقد اطاع اللہ. اے دی اطاعت ہی میری اطاعت ہے. اے دے کولو پوچھ لو اے تہاڈا ولی ہے. ولی دا معنی وارث ہے, ولی دا معنی مختار ہے, ولی دا معنی ذمہ دار ہے. آؤ سارے لڑ کے سوچئے. نبی نے فرمایا جنگ بدر چ لڑنا ہے, صحابہ لڑے نے کیونکہ ولی کہہ رہے ہیں. بولو اچھا, خیبر سے نبی آکھے لڑنا ہے, بندے لڑے نے کیونکہ ولی کہہ رہے ہیں. صلح حدیبیہ حضور آکھے صلح کرنی ہے, بندے آکھے جناب ٹھیک ہے کیونکہ ولی کہہ رہے ہیں. یہ مطلب ہے ولی لڑائے تے لڑنا ہے, ولی صلح کرائے تے صلح کرنی ہے. جدے نال ولی لڑے او دے نال لڑنا ہے, جدے نال ولی صلح کرے او دے نال صلح کرنی ہے. کیونکہ وہ وارث ہے, وہ مختار ہے, وہ با اختیار ہے. جتھے ولی لڑے اوتھے لڑنا ہے, جتھے ولی صلح کرے اوتھے صلح کرنی ہے. قرآن تے میرا ہاتھ ہے, یہ آیت تھے رکی نہیں. اللہ فرماتا والذین آمنوا الذین یقیمون الصلاۃ ویؤتون الزکاۃ وہم راکعون. محمد تو بعد وہ لوگ ولی نے جڑے رکوع وچ زکاتاں دیندے نے اور مکے
شریف چو جڑی کتاب میں لیا کے تمہیں بکھائی سی او دے وچ انہاں لکھے ہے کہ باب صدقہ وچ کہ حضرت علی نے حالت رکوع وچ ایک انگوٹھی صدقہ دیتی. اس سوالی نے جا کے رسول اللہ نو انگوٹھی بکھائی تے اس کہ حضور میں نو علی نے اس ویلے دیتی ہے جدو علی رکوع وچ سن. حضور نے فرمایا انما ولیکم اللہ, ولی جو ہویا یہ مطلب ایک اللہ ولی ہے, ایک رسول ولی نے, تیسرے علی ولی نے. کوئی شیعہ ایسا نہیں جڑا حضرت علی نو ولی نہ مندا ہوئے, کوئی اہل سنت ایسا نہیں جڑا حضرت علی نو ولی نہ مندا ہوئے. الحمدللہ میں پورے وثوق نال نقشبندیاں, چشتیاں, صابریاں, سلطان العارفین, سلطان باہو دے منن والیاں, پیر گنجے شکر فرید دے منن والیاں اور داتا صاحب دے منن والیاں, معین الدین چشتی دے منن والیاں, نظام الدین اولیاء دے منن والیاں, بہاؤالدین زکریا دے منن والیاں, شاہ شمس دے منن والیاں, شاہ عبداللطیف بٹائی دے منن والیاں, شہباز کلندر دے منن والیاں اور بری امام دے منن والیاں جو سب تے ثابت کر دینا ہر ایک دا عقیدہ ہے علی ولی اللہ. جی حضرت علی اللہ دے ولی نے اور قرآن دی نسل ثابت نے. تو اڈا کی خیال ہے علی ولی اللہ بوٹی پینا لے آکے علی ولی قرآن دی نسل حضرت علی اللہ دے ولی نے. میں سعودی عرب چوں اہل حدیثاں دی کتاب لے کے آیا, انہاں فرمایا آیت اتری ادوں میں جدوں حضرت علی نے انگوٹھی صدقہ کی تھی. یہ مطلب ہے ہوں تو اہل حدیث بھی من گئے جے بھائی. بڑی خوشی دی گل نہیں ویسے محرم ہے, لیکن یہ ذرا مسرت دی گل ہے کہ اہل حدیث بھی لکھ گئے نے بھی علی اللہ دے ولی نے. لو پھر ہوں شیعہ دا قصور دسیا جے, شیعہ دا جڑا قصور ہے اس ضرور دسیا جے, دسنا چاہیے, ناراض نہ ہونا. اگر قرآن و حدیث چوں حضرت علی اللہ دے ولی ثابت ہو گئے نے تو نبی بھی تے اللہ دے ولی نے نا. تے جیڑی آیت وچ نبی ولی نے اسے آیت وچ علی ولی نے. آج خوبصورت فیصلہ کریے, فساد تو بچ جائیے. اے حضرت رسول پاک عتبہ, عتیبہ تے شیبہ تے ابو جہل تے ابو لہب انہاں نال لڑے نے تے او نبی پاک نال لڑے نے. اے جڑے نبی پاک نال لڑے نے او لانتی نہیں, لانتی نے. یہ دا مطلب ہے جڑا ولی نہ لڑے او لانتی. اسے قرآن دی آیت وچ نبی ولی ہے تے اسے قرآن دی آیت وچ مولا علی ولی ہے. لو اینی گل جے کوئی روڑا نہیں, آرام نال نا, آرام نال, آرام نال سوچنا ہے. میں دعوت فکر دے رہا, لڑائی تے آئی کوئی نا. کدی کلیاں بہ کے کسے کھلاڑے تے توپ لگی ہوئے تے سوچا جے سجدو سر تے توپ پیندی ہوئے کہ جڑا نبی پاک نہ لڑے وہ لعنت اللہ ہوندہ ہے, تے جڑا حضرت علی نہ لڑے اور رضی اللہ ہونا چاہیے ہے. میرے عزیز دوستو نا انصافی تری نہ ہونی چاہیے. اچھا میں ایک اور گل کرنا, یہ ولایت حضرت علی دا اعلان مسجد چھویا ہے جتھے نماز پڑھی ہے تے انگوٹھی زکاة دیتی ہے. اس تو بعد یہ اعلان دوبارہ اللہ نے میدان خم غدیر کرایا اور فرمایا یا ایھا الرسول بلغ ما انزل علیک من ربک ان لم تفعل فما بلغت رسالہ. میرے حبیب آج پہنچا دے وہ پیغام جو تیرے رب کی طرف سے تجھ پہ نازل ہو چکا ہے. اگر تو نے وہ کام نہ کیا تو تو نے میری رسالت کا کوئی کام نہیں کیا. اودو حضور نے فرمایا من کنت مولا ہو فہذا علی مولا. آج جناب 6واں پارہ ہے, طاہر القادری صاحب دی کتاب میرے کو موجود ہے. کسے دوست نے ویکھنی ہوئے میں احتیاطاً کل لے آواں, احتیاطاً. طاہر القادری صاحب نے انہاں فرمایا کہ جدوں یہ آیت اتری ہے نا پہ آج پہنچا دے او پیغام, اودو ہی نبی نے فرمایا من کنت مولا. تے جدوں حضرت علی دی ولایت دا اعلان کر لیا اودو خالق نے فرمایا الیوم اکملت لکم دینکم, آج میں نے تمہارا دین مکمل کر دی.
قادری صاحب لکھتے ہیں دوویں آیتاں دے سنٹر وچ ولایت علی ہے. پہلے حکم آیا پہنچا دے، جدو پہنچا دیتی ادو فرمایا آج دین مکمل ہویا ہے. ہن تساں غور فرمانا ہے آیت شروع اتھوں نہیں ہوندی، آیت شروع ہوندی ہے الیوم یائس الذین کفروا من دینکم، محمد آج کافر تیرے دین سے مایوس ہو گئے. کون مایوس ہوئے نا؟ کافر. کدوں؟ آج، یعنی یوم غدیر والے دن اللہ فرما رہے آج. الیوم دا معنی آج. کی معنی؟ آج. الیوم دا معنی آج. آج تے ایتھے بولو بولو آج. میں کتھے پڑھنا؟ ایتھے. تے کدوں پہ پڑھنا؟ آج. اے نواں دے جے آج تے ایتھے آج. اللہ فرما رہا میرا سونا کافر مایوس ہوئے نہیں آج تے ایتھے. حد مو گئی ہے. تے جتھے غدیر چ اعلان پہ ہوندا ہے اوتھے کافر ہے ہی کوئی نہیں. تساں سوچیا نہیں؟ یہ حج تو نکل کے تے نبی گئے نے میدان غدیر وچ، کافر دی اوتھے پھنجر بھی نہیں سی. میں ایک مثال دینے لگا بڑی پرانی ہے میری. اینے لوگ بیٹھے ہو تو میں آکھاں جا کے اج اتنے گجراں والے پہ اج میں پھلے جڑے میں تقریر کیتی ہے ایڈے ایڈے منہ سوچ گئے نے سکھاں دے. کدے؟ ہیں؟ سکھاں دے. بندے سوچن گے صحیح بھی سکھ ہوتے ہون گے کوئی؟ وہ پتہ لگے بھی بالکل غلط ہے. کوئی سکھ ہوتا نہیں سی، سارے مسلمان سن. شیعہ بھی تو سنی بھی سارے مسلمان. الحمدللہ کوئی بندہ تو سکھ نہیں. مولوی آندا سی سکھا دے منہ ایڈے ہو گئے. یہ مطلب یہ بھی ہیں سارے مسلمان. جتے منہ ایڈا ایڈا ہوا ہے انہوں میں سکھ سمجھنا پیا. تساں غور نہیں فرمایا؟ سارے ہیں تے گئے مسلمان. یہ مطلب ہے بندے نوں شک پہ جائے گا کہ مولوی سکھ وچوں کیوں سمجھدا ہے. یہ میدان غدیر وچ سارے مسلمان نے تے سارے حاجی نے. اللہ فرماندا ہے مایوس ہو گئے نہیں کافر آج تے ایتھے. یہ مطلب ہے جیڑا ہی علی دی ولایت تو مایوس ہو جائے اللہ دی نظر وچ وہی کافر ہے. سبحان اللہ. اے حضرت علی نو لو جی ہن میں یہ تقریر ہوگی جی ساری تو آگے بھی 1000 باری سنی ہے مدعے کو. ہن میں دسن لگا بھی وہ اعلان نبی کر کے کی گئے وہ دے وچ امن کنا ہے، وہ دے چو فساد تو دوری کنے ہے. نبی نے کی فرمایا پی اے تہاڈا مولا ہے. کدا؟ سارے دا نہیں، سارے دا نہیں. من کنت جدا میں مولا نا او دا ہے مولا ہے. ہن 3 ترجمہ میں کیتے سن. با اختیار، ذمہ دار تے وارث. یہ مطلب ہے میرے مولا محمد مصطفیٰ نے ارشاد فرمایا بھائی لوگو جدا جدا میں ذمہ دار سا. کیا بات ہے جناب. او دا یہ ذمہ دار ہے جدا جدا تے میرا اختیار سی. او دے تے علی دا اختیار ہے. جدا جدا میں وارث ہاں او دا علی وارث ہے. کیا بات ہے جناب. سبحان اللہ سبحان اللہ. جدا جدا میں وارث او دا جدا رسول فرما دے نے جدا میں وارث او دا علی وارث. لو جی اے نبی کہہ کے گئے جنہ بندیاں حضرت علی نو رسول تو بعد اپنا وارث منے ہیں تے اپنے تے ذمہ دار منے ہیں تے اپنے تے مختار منے ہیں. میرے قرآن تے دووے ہاتھ نے انہاں نو شیعہ آندے. بس ہی نہیں گل ہے. میں کسے بندے تے حملہ نہیں کرنا چاہتا کیونکہ حضرت شہباز شریف ارشاد فرماندے نے. تسی پریشان ہو گئے ہو تو اڈا خیال میں کسے نبی دا نام پہ لے. حضرت شہباز شریف رحمت اللہ علیہ وہ ارشاد فرماندے نے
کہ کسی کے مذہب کو چھیڑو مت اور اپنے مذہب کو چھوڑو مت. اے میں وہ گل کر رہا جڑا ہائی لیول تے امن کانفرنس دے وچ گل ہوئی ہے کہ کسی کے مذہب کو چھیڑو مت اور اپنے مذہب کو چھوڑو مت. میں چھیڑا میں مجرم ہوں, میں چھڈا میں تاں بھی مجرم. میں کسی دے مذہب نو نہیں چھیڑ رہا, میں دس رہا کہ جیڑا بندہ رسول اللہ تو بعد حضرت علی نو اپنا وارث سمجھے او شیعہ ہے. بولو تے وارث دی عربی کی ہے ولی, مختار دی عربی کی ہے ولی, اختیار دی عربی کی ولی. تے او شیعہ بھی مندے نے او سنی بھی مندے نے. روڑا کر ہے تو سنگ اور ہی نہیں فرمایا. صرف فرق ہے نہ پئی جڑا ہولی ہولی حضرت علی نو ولی آکھے انہوں اہل سنت آندے نے. ہولی ہولی وہ صرف آواز دا فرق ہے. یعنی پیران دے ڈیریاں تے بہ کے, مسلیاں تے بہ کے, پیڑیاں تے بہ کے, موڑیاں تے بہ کے تے درباراں تے بہ کے آکھن جی علی پھر شاہ علی اللہ دے ولی نے, انہوں نے اہل سنت آندے نے. تے جڑے سپیکر اگے منہ تار لین اشہد ان امیر المومنین علی ولی اللہ ہے, انہوں شیعہ آندے نے. بندہ پوچھے بھئی اچھی نیویں دا کیڑا روڑا بھائی, مانتے گئے سارے گئے نے. لو پھر جڑا بندہ حضرت علی نو اپنا وارث نبی تو بعد مندہ ہے او دے نال میں ایک گل کر لگا, یہ دے وچ امن کیتا ہے او دھیان نال سن لینا. ولی جڑا ہوندا ہے نا, آڑا باپ ہے نا, باپ اے اولاد دا ولی ہوندا ہے. باپ اولاد دا ولی ہوندا ہے. اے نکے بچے پیسے کدے کولوں منگدے ہو؟ ابو کولوں. کمال ہے. اللہ سمجھ کے منگدے ہو؟ نہیں. ایانا گل کرے سیانا قیاس کرے. ایانے چھوٹے چھوٹے کے بیٹھے نہ کہا ابو کولوں پیسے منگنے ہیں. میں کہا انہوں اللہ سمجھ دے ہو؟ نہ کہا نہیں. لے بھی مولوی آندے نے جڑا اللہ تو علاوہ کسے کولوں منگے ہو مشرک ہے. آپ پھڑ لے 5-7 مشرک آ گئے. آٹھ نہیں پھڑ لے آگے. مولوی پھڑ نہیں سکتا انہوں, پھڑ نہیں سکتا, کیونکہ جے اے مشرک نے تے او دے والے بھی سارے مشرک ہی نے, وہ بھی تے مولوی کو منگتے ہیں نا. یہ مطلب ہے ابے کو منگنا شرک کیوں نہیں؟ قرآن میرے ہاتھوں تے اس واسطے کہ ابا ولی ہے. کیا بات ہے جناب؟ ہر بندے دا پیو او دا ولی ہے, تے ولی کو منگنا بدعت نہیں, ولی کو منگنا شرک نہیں. ہر بندے دا پیو او دا ولی ہے. پیو کو منگنا دوستو شرک تاں سی جے ابا آپ بنایا ہوندا تے. ہوئے ہوئے ابے کون بناندا ہے؟ کیا بات ہے, صدقہ جاؤ جناب مہربانی. ابے کون بناندا ہے؟ میرا ابا بنایا اللہ نے. جناب دے وارد نو کس بنایا ہے؟ ابے اللہ بناندا ہے. ابے اللہ بناندا ہے اور ابا ولی ہوندا ہے. ایدہ مطلب ہے جنہوں اللہ ولی بنائے ہو تو کھڑا منگنا جائز ہے. جنہوں اللہ ولی بنائے. محمد نو ولی کس بنائے؟ علی نو ولی کس بنائے؟ جڑا نبی کو منگتا ہے وہ بھی زندہ باد ہے, جڑا علی کو منگتا ہے وہ بھی زندہ باد. شکریہ جی. آباد رہو بچے ہو. تو ساتھ توجہ فرمائی. اچھا ہوں ولی میں ہوں ایک تبلیغ دی گل بھی کرنی ہے, وہ بڑی ضروری ہے. بچہ نمبر چنگے لوے تو لوگ پیو نو فون کر کے آندے نے مبارک جی. نمبر کس لائے نے؟ منڈے نے. تو مبارک کنوں؟ پیو نو. پیو کی ولی. یہ مطلب ہے چنگا کم کریے تے ولی نو لوکی مبارک دیں. کیا بات ہے, میں راضی ہو گیا. آج دی مجلس مکمل ہو گئی. چنگا کم کریے تے ولی نو مبارک ہے. تے جیڑا بچہ کسے بابے نو چھیڑ کے پج جائے,
मैं तुहानूं की दसां, एडा औतरे बच्चे होंदे ने। साडे एक मौलवी साहब ने बेचारे खत्म ते आए सन, खत्म ते कोई खत्म सी ते वो चौल पे खांदे सन बेचारे, मेरे वाकफ ने चंगे भले। वो बाल एडा उतरा, वो पटाखा चला के चौलों ही धर, वो चला के नहीं धर जाते, झट को बाद ठा होंदा। वो तो किबला शुक्र है किधरे उन्होंने चमची अंदर नहीं मूँह दे पा ले। वो जो उन्हें चमची के चौल पड़े तो थाली चल गई, चौलों चो खुद कुछ हमला हो गया। वो तो मौलवी साहब बेहोश हो गए, क्योंकि इंज कभी होया ही नहीं, कभी चौल भी चले ने। उड़ गई थाली, थाली उड़ पुड़ गई, खुरे किधर तो मौलवी साहब हो जा। फिर उन्होंने दाड़ी चो जाउन लगे हैं चौल कड्डण। किसी वेले आके खैर है, खुदा की कसम फरमान लगे होया कि उन्होंने ख्याल सी सारा पिंड मर गया है। इत्थे जे ठा होवे तो चज कोई ना रह, तो अखां सालन पै गया, तो आखन लगे की बनया? मैं कुछ भी नहीं, अल्लाह का शुक्र है तो तुसी भी ठीक ठाक हो। है सी किदा अरे की सुनिया जे होश आई तो हर बंदे पूछया है सी किदा? नहीं गौर फरमाया ओए किदा सी? ओए होया मौलवी फटका सुटिया सू किदा सी? ओए है सी किदा? पता लगा वो मुंडा साडा जी जफर, उहदा नाम है जफर शेख, उहदा वो बच्चा सी। वो फिर लगे ने बंदे उस जफर दे हथी पै ते गल पै। की आखना साढ़े बचमल साहब बच गया सन, बरादरी एक ही सी। उन्हें आख्या जफर इनू यही मत दी, सदके जावा आबाद रहो। पटाखा किस रखे? बच्चे ने। ते अलामा किनू? वली नू। वली नू चंगा कम करिए तो वली नू दात जाती है, पैड़ा कम करिए तो वली नू अलामा मिलता है। और दसो शिया सुनियो मुहम्मद ते अली नू अलामे दुआने जे के दात दुआनी जे। ओए होए आबाद रहो, मौला तुहानू आबाद रखे, मौला तुहानू आबाद रखे। एडे सोहने तरीके नाल तबलीग सुनी जे की सलाह की जे बरोज़े माशर दाद आनी चाहिए है ना कि मेरा सोना नबी आ तेरा उम्मती है, वाह भाई वाह, या अली आ तेरा शी है, वाह भाई वाह। ऐसा ना होवे इथों फड़िया होवे फरिश्तियां ते जिवें बाला बिल्ली फड़ी हुंदी है, बाला दे हथ बिल्ली आ जा तो अगले पैर थले नहीं लगन देंदे। कई बंदे मेरे लवेंदे ने कि मौलवी सारिया गल्लां ध्यान रखे है, बालों के हथ बिल्ली आ जाए तो रस्सी नाल उहदा मूँह चुक के रखते हैं तो बेचारी पिछलियां लत्तां ते रुलदी फिरदी। इंज बंदा फरिश्ते रोलदे होण। स्वाद तो यह वे भी एडे चंगे काम करिए कि बरोज़े माशर हज़रत अली नूं फरिश्ते आखण वाह मौला आ तेरा शी है, हाय हाय। ते नबी नूं मलाइका आखण वाह या रसूल अल्लाह तुहाडा उम्मती है। ऐसा ना होवे कि फरिश्ते गुब्बे मार के हज़रत अली नूं आखण इन्हां नूं यही मत दित्ती साजे। आओ आओ रल के, आओ रल के ऐसे काम करिए कि वली नूं अलामा न जाए, वली नूं दात जाए, वली नूं दात जाए। वली दे फायदे वो बच्चे जानते हैं जेड़े 6-7 छुट्टियां स्कूलों कर जान। खुदा दी कसम फिर मावां छुट्टियां कराइयां होंदियां ने, मावां इसे वास्ते नाल पुत्तर लाए होंदे ने। आखना तो बिस्तरे च वड़ के लम्मा पै रहो, हुणे बाहर निकल जाता तो खेडी पिया। तो पिछले अंदर बिस्तरियां च लम्मा पै रहो, हुणे प्यो रोटी खा के जाता ही तो फिर निकल जाए। बाल तो समझना है भी अम्मा चंगी ते अब्बा ही बड़ा है ना जिते तो लोग के बिस्तरे च आना है। इंज मावां नाल लांदियां जे नलायक कर छड़दियां ने नलायक ओ मावां बच्चियां नूं जेड़ियां वली तो दूर रखदियां। होए होए सदके जामा बाद रहो, सर उठाओ। नलायक कर छड़दियां ने ओ मावां उन्हां बच्चियां नूं जेड़े बच्चे वली तो दूर हो जाण। ते फिर मैं ओ मावां वेखियां ने जेड़े वली नूं छड्ड के
ماں دے ٹھائے چڑھے نے نا خدا دی قسم پھر وہ ولی دے ہتھی پے نے پھر انہاں ولی نال جنگ کیتی ہے آج جڑے منڈے ہتھی پیندے نے پیواں دی یہ ماما پتائے ہوندا جی اے آہ کے چوپی کارو پتر جدن دی میں دے کار آئی ہیں وہ میں ہی ہیں جڑے دن پہ کڑنے جدن دی آئی ہیں میں تتی کڑائی چ پئی ہیں اس ظالم نے مینوں پوریاں گرمیاں چ ایک سوٹ لے کے نہیں جڑے ولی نو ماں ظالم آکھے ہائے ہائے بال تے ولی دی ہتھی پینے قرآن دی قسم ہے جڑی ادھی رات نو فلم ویکھ کے منڈے آئے نو چوری اندر جا کے لمحہ پا چھڑے چنگی ماں نہیں ہوں میرے ہاتھ جو قرآن شریعت اندر چنگی ہوئے جے کویڑا ہوئے بچہ اندر آوے لک کے چنگی ہوئے جڑی ولی دے سرانے کھڑ کے آکھے اٹھ کے پوچھے نوے کتھے سی مولا تو انو آباد رکھے ساڑھے بچیاں نو مولا لائق کرے تے ماما نو بھی ولیاں دا حیا کرن دی توفیق عطا فرمائے میرے عزیز ہوتے ولی بھی ذمہ دار ہوتا ہے وہ بھی ولی چنگا نے جڑا جنانی نو آکھے منو نہیں پتا کتھوں لے آنا ہی آج گوشت لے آنا ہی اوے مرے تو لے آنا ہے ولی تو ہے کہ ہوئے ولی ذمہ دار ہوتا ہے ولی با اختیار ہوتا ہے 8 دن ماما نے چھٹیاں کرائیاں نے تے پھر اخیر تے پتہ لگا نا کٹ کتن لگا ہوندے نے بیچی بیٹھے جڑے آ کے سنا دیندے نے باؤ جی نا کٹیا جان لگے ہوندے نے بیچی بیٹھے ہوندے نے اللہ چاہے تے باؤ جی نا کٹیا جان لگا بلکہ وہ بھی بیٹھے ہوندے نے جی وہ بیماری دی درخواست کر لے کہ میں بیمار ہوں تو پچھوں ہی اٹھ کے آندے نے سر جی کوئی نہیں جے بیمار چنگا بھلا جے کھیڑدا باہر نچدا پھر بچے ہی ہوندے نے نا یار پہلا کھیڑ بھی کٹھیاں لینا ہے اتھوں نام ہی کٹا چھڑنا ہے یہ مطلب ہے بچے اچھے طریقے سے سننے تو پتہ ہے نا چھوٹیاں بچیاں نو کہ غیر حاضریاں بہتیاں ہو جانتے نہ کٹ کر دینا شاباش کٹ کر دینا بچے دسو بہتیاں غیر حاضریاں سکولوں ہو جانتے نہ کٹ کر دینا شاباش کٹ کر دے اے جا کے اپنے ابے نو بھی دسا پہ کدی کدی نماز پڑھ لین کر بہتیاں غیر حاضریاں ہون تے نہ کٹ کر دے آباد رہو میں کدی غصے نہ کدی گل ہی نہیں کیتی بہتیاں غیر حاضریاں ہو جان نہ کٹ کر دینے لیکن ایک گل یاد رکھنا خدا دی قسم ماں اخیر تو چھٹیاں کراندی رہندی پھر ایک دن اپنے شوہر نو آندی چلو پھر ہونا سنا کلیا ماسٹر نے او اترا نہ ہی کٹ چھڑن لگا ہے اچھا اترا پھر ہوئی ہے تو جڑیاں چھٹا کرے تو ٹھیک ہے آخرا چلو اترا کدھر نہ ہی نہ کٹ چھڑے لے جاؤ منڈے نو نال اچھا چھٹیاں کرائے تے سزا تو بچائے تے ولی اور تساں غور ہی نہیں فرمایا منڈیاں نو آوارہ کرے تے اماں منڈیاں نو آوارہ کرے تے اماں تے اتھوں چھڑائے تے ولی پھر ولی مگر لے کے ٹردا مجرم نو جو سکولے جاندا پہنچو مجرم پیچھے پہنچو مجرم پیچھے پھر ماسٹر جڑی گل کردا بڑی سواد دی ہے وہ آندا آ گیا ہن بزرگاں نو لے کے آج بزرگ تیرے نال نہ آوندے تیری محلاں دا کھل تے سارا سکول ویندا اور نلائق بچہ پیو جیسے ولی تو بغیر سکولے نہیں جاندا تو ولی تو بغیر حشر وچ کیسے چلا جائے صدقے جاواں یہ کوئی نہ کوئی غلطی تے ہوئی گئی ہے نا کوئی نماز دا مفرور یا کوئی روزے دا مفرور کوئی حج دا مفرور لے جاؤ کسے ولی نو نال لے جا کسے ولی نو نال اللہ ولیاں دا اعلان کیتا ہی
इन्हें वली जिन्हों वली लभे कोई ना वो तो बेचारा बद नसीब है ते जिदे 12 होण ओनू की तकलीफ है। बना राबता रख किसे वली नाल खुदा दी कसम इत्थे मुंडा मगर ते सामने वली औथे टीचर मास्टर आखा इधर हो इधर ओए सामने ते हो ना नहीं जी ओ इधर ते हो नहीं जी मगर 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 आखिर वली नूं गुस्सा चढ़दा है इनू मेरे ते एतमाद ही नहीं मैनू जो नाल आंदा ही डरदा क्यों है मैनू जो नाल आंदा ही मैनू जो नाल आंदा ही हुण डरदा क्यों है। खुदा दी कसम वली दी ए अहमियत है वो मगरों मुजरम नूं फड़ के आंदा इधर हो कुछ नहीं आंदे मैं इत्थे ही हां इधर हो कुछ नहीं आंदे मैं इत्थे ही हां जे ते अली तेनू मगर लैके टुर पे ते जे हशर चो शर्मिंदगी होई ते अली कह सकदे ने इधर हो कुछ नहीं आंदा मैं इत्थे ही हां। किसी बच्चे ने पूछा सी कि हज़रत इमाम या हज़रत इमाम हुसैन अलैहिस्सलाम की शहादत हुई जुमे नूं छोटे किसी बच्चे पूछा सी गुसल किने दिता है ते कफन किने दिता है वो एटे ओ मजलूम है इमाम हुसैन अलैहिस्सलाम तो उन्होंने रुफका जेड़े बगैर गुसल भी रहे ते बगैर कफन भी रहे मैं जवाब दे के जस लैन लगा आज मुसाहिब नहीं पढ़ता यही तो मजलूम ने जेड़े बेकफन भी ने बेगुसल भी ने। जे मसला पूछना चाहते हो बच्चे हो तो फिर मसला है कि शहीद नूं ना गुसल की जरूरत है ना कफन की जरूरत है। इन्हां मजलूमां नूं दफन किया है इल्मे इमामत नाल आके ज़ैनुल आबिदीन अलैहिस्सलाम ने कूफे दे जिंदान विच फुफियां नूं बिठा के इल्मे गैब नाल अपनी इल्मे इमामत नाल उतों गैब होए ने ते आके सारे लाशे हज़रत इमाम ज़ैनुल आबिदीन ने दफन किए ने। ये दुख की गल एक है तुसां सवाल ही पूछ लिया तो एक जुमला सुन लो उस तरह ही हर बंदा कबर चो उठेगा बरोज़े माशर जेड़े कफन चो दफन होए। आबाद रहो बड़े बड़े सोहने कफन लोग पवाए ने कोई गल नहीं बंदे जिमें दे भी हैं कफन उस उठणगे उवें ही लोग उठणगे जिमें लोग दफन होए ने। रब्बे मुहम्मद की कसम है जिद्यां वीरां दे जोड़े अर्श तो आउंदे सन वो बीबी ज़ैनब उस कुड़ते च उठेगी जिस कुड़ते ते अकबर दा खून है जिस कुड़ते ते वीरां दा खून है। रब्बे काबा दी कसम मैं पढ़िया है कि हज़रत ज़हराज दोस्त अल्लाह के दरबार फरमान के ना खालिका मेरा फैसला कर। रसूल अल्लाह फरमाते हैं एक आवाज़ आएगी ला अहलल माशर गुस्सू अबसारकुम व नक्किसू रऊसकुम हत्ता तजुज़ फातिमा बिन्त रसूलिल्लाह। अहले माशर अपनी आँखें बंद कर लो ताकि फातिमा की सवारी गुजर जाए। एक बीबी कहने लगी पर्दा कराया जाएगा सब को? रसूल फरमाते हैं सब को। फरमाया मर्दा को तो पर्दा है तो साढ़े को पर्दा कद है? एडी डी अख रसूल रो पे तो नबी रो के फरमाते हैं जिमें मेरी धी ने आना है ना किसी बंदे को बर्दाश्त ही नहीं होना। आबाद रहो चलो जुमला सुन लो बर्दाश्त ही नहीं होना। पूछया उस बीबी ने मौला बीबी पाक ने दरबारे इलाही च किवें आना है? मेरे नबी फरमाते हैं दो थालियां होनियां ने तश्त होने ने ते हाथ इंज नहीं होने इंज होने ने। इनू मैं बयान नहीं करना शिया जेड़े बैठे हो तुहानू पता है कि बीबी दा पहलू जख्मी सी सारी जिंदगी बीबी उदू बाद इंज ही रहने इंज ही बीबी आउणगे। सज्जे हाथ वाले तश्त च हसन दे जिगर दे टुकड़े खब्बे हाथ वाले तश्त च मौला फरमाते ने बेगुनाह हुसैन मजलूम दा सर। बीबी फरमाएगी बारे इलाहा दुनिया के हर फैसले तो पहला मेरे पुत्रां दा फैसला कर। आ मेरे बड़े दा कसूर की सी जिन्हों सैर भी दिता ने ते तीर भी मारे ने ते मेरे छोटे दा कसूर की सी जिन्हें 3 दिनों का तस्सा भैन दे सामने ते सकी धी दे सामने जिबा कर छड़िया ने। हाथ में गैब चो आवाज आएगी ज़हरा अज तेरे फैसले नूं हुज्जत बनाना चाहना मेरे तो अलावा जेड़ा तेरे कोलों गवाह मंगे वो मरदूद है। अज आदल दा दरबार है लिया अपने पुत्रां दे कोई मौके दे गवाह ताकि अज आदल फैसला करे। हजरत सईदा फरमानगे है कोई अल्लामा बशीर फरमाते फाते टेक्सला है कोई जेड़ा मेरे बेगुनाह पुत्रां दा गवाह बन के मैदान माशर चाहे जिगर ते हाथ रखो शियो शाम दे कब्रिस्तान चो आवाज आएगी अम्मा आवा
میں دوواں بھراواں دی ایک ہی گواہ کافی ہاں میں اجڑی زینب نے حسن دے جگر دے ٹکڑے بھی ہتھاں تے لے 17 قدماں تے کھلو کے شبیر نو کسدا ویکھیا عزادارو شام وچ اماریاں بھیجیاں جان گیاں شام وچ کناتا لوائیاں جان گیاں کتھے کناتا واہ بھائی واہ کتھے کناتا اگر میں مصعب پڑھ دا تو میں جناب قاسم دا پڑھنا سی وقت سارا نکل گیا وہ بچہ زیادہ پڑھ گیا کناتا کتھے صدقے جاؤں شاہ جی شام اچ کناتا زہرہ دی تھی دی قبر کشائی تے محمل نوری پورا 70,000 سجے کھپے اٹھ کے بی بی قبر چوں اس سے میلے کڑتے تو ساں کدی ویکھیا ہوئے گا قرآن دی قسم تی غریب بھی ہوئے نا کسے دی ویاہ جانا ہوئے تے منگ کے کوٹھی آلے کلوں کپڑے لے ہوں دی آن دیئے 2 کو سوٹ دے ہو میں کہا ویاہ ویکھ کے واپس کر دیا گی اجڑیاں سوٹ منگ دیاں پھر دیاں نے نوجوانوں دھیان نال میری گل سن لو پہنا تے اعتراض نہ کریا جے کہ ساڑی جو غریب آن تے تو منگ کیوں پانی ہے خدا دی قسم میں شریف زادیاں دی پہ گل کرنا اے جڑیاں منگ پاندیاں نا اے صرف لوکاں نو دس دیاں پھر دیاں نے میرے ویر وس دے نے اے ویران دی عزت واسطے منگ دیاں جے خدا دی قسم کدی سوریاں دی عزت بنان واسطے کپڑے چنگے پاندیاں نے کدی پیکیاں دی عزت بنان واسطے کپڑے چنگے پاندیاں نے تاکہ میرے وسدے لوکاں نو دسن خدا دی قسم بی بی اسے کرتے جھٹے گی تے آج ویک کے فرمائے گی کناتا کس لوائیاں نے تے او بھی شام پردے دا اہتمام کس کیتا ہے فرمایا آج تیرے پیو تے تیرے نانے دی شائی ہے آج والی ولایت دی شائی ہے آج انہاں دربار ہی تینوں سدے ویران دے قتل دی گواہ بن جا بی بی پاک فرمان گئے میرے نانے نو تخت تے بیٹھے نو تے بابے نو تاج پا کے بیٹھے نو ایک گل کر کے آؤ تے میں چلنی ہے کیڑی بی بی فرمائے گی میرے نانا جان نو ایک واری ہورو پوچھ کے آؤ آج تھی پہ آندی یا میں اونج نہ آواں جی میں میرا دل کر دیں پوچھیا جائے گا میری تھی کہ میں ہونا چاہنی ہے آخری جملہ ہے آواز ہوندی ہے نانا آج میرا دل کر دے ہماری بھی نہ ہوئے سواری بھی نہ ہوئے میں اونج آواں جی میں شام دے بازار اچ گئی سا میرے اگے سجاد ہوئے میرے نال باکر ہوئے سکینہ دے کان زخمی ہون میں تے رو دسا تیری امت میرے